کسی بھائی نے لکھا ہے کہ 15 سال ہو گئے نے شادی نو تے اولاد نہیں ہوئی تے گھر والے ان مجبور کرتے ہوئے نے کہ اپنا گھر بار چھڑ کے کتے ہور چلا جائے تو پھر اولاد ہوئے گی. لیکن میرا اللہ دی ذات دے اتے ایمان اور یقین ہے کہ اللہ اولاد دے گا. اللہ ساڈے اس بھائی نو اس ایمان اور یقین دے اتے استقامت نصیب فرما. اللہ جس بندے دا گناہگار ہو کے مجبور ہو کے پریشان ہو کے تیرے اتے اینا مان ہے، اللہ اس مان نو سلامت رکھ تے اللہ اپنی رحمت نال نیک سالے نرینہ اولاد عطا کر دے. یا اللہ تیرے گھر میں کوئی کمی نہیں تے انہاں نو اولاد دین نال خزانے وچ کوئی کمی نہیں ہونی. اللہ تو اولاد دین تے قادر ہے، گلی چ پھرن والے جانوراں نو اولاد دے دینا ہے. اللہ تیرے کول کوئی تھوڑ نہیں تے کسے شے دی کمی نہیں. خطبہ جمعہ دا وقت ہے، میں ممبر تے کھڑا، تیرے بندے تیرے گھر وچ بیٹھے نے. اللہ سے درد دل نال دعا کرنے ہیں، اللہ اپنی رحمت دے نال نیک سالے نرینہ اولاد عطا فرما. اللہ انہاں دی اس پریشانی نو دور فرما. اللہ جتنیاں میریاں بھیناں میرے بھائی اولاد دی نعمت تو محروم نے، بیٹیاں تو محروم نے، بھائی عمران صاحب بھی کہہ رہے نے، اللہ سب نو نیک سالے نرینہ اولاد عطا فرما. اللہ جنہ دیا گوداں خالی نے اپنی رحمت نال بھر دے. اللہ تو تے اولاد تو پا کے تینوں اولاد دی لوڑ نہیں، پر تیرے بندیاں واسطے نعمت ہے. اللہ کسے نے اس نعمت تو محروم نہ رکھی. مالکہ سب دیاں جھولیاں بھر دے. کنے تیرے نیک بندے آمین کہہ دے نے، اللہ کسے دی آمین قبول کر لے. اللہ سب بے اولادیاں نو اپنی رحمت نال نیک سالے نرینہ اولاد عطا فرما. اللہ جنہوں اولاداں دتیاں نے انہاں دیاں اولاداں نو نیک بنا. بیٹیاں دے، تیاں دے، بھیناں دے اللہ نصیب اچھے فرما.